لا شريك له وأشهد أن سيدنا ومولانا ملجأنا وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء ملته وصلاة أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد: وأهل التقوى وأهل المغفرة وفي مقام آخر فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين إمام الأنبياء والمرسلين. لحد میں عشق رخ شہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے سراغ لے کے چلے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، مدینے کے خطے خدا تجھ کو سلامت رکھے، غریبوں فقیروں کو ٹھہرانے والے۔ اللہ تبارک و تعالی جل شانہ وعمن والہ واتم برہانہ وعظم شانہ وجل شانہ دی حمد و ثنا تو بعد، امام الانبیاء سرور عالم فخر عالم رازدار رب العلا آمنہ دلال مدینے دے تاجدار امام الانبیاء
سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام معزز دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، سامعین و حاضرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رب ذوالجلال دی بارگاہ مقدسہ اندر عاجزانہ فریاد ہے، حق تعالی جل شانہ بندہ ناچیز دے دل، دماغ، زبان، نگاہ ہر غلطی خطا تو محفوظ فرما کے کلمہ حق آکھن دی توفیق عطا فرماوے۔ امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ہم سب کو شفاعت کبریٰ نصیب فرماوے۔ مولا تعالی جل شانہ اتنی دیر زندہ رکھے اسلام تے جد موت دے کامل ایمان تے۔ اس حضرات بخوبی واقف ہو اے مہینہ سفر المظفر شریف دا مہینہ ہے، اور اس مہینہ اندر کثیر تعداد اندر اولیاء کرام اور صحابہ کرام احمد مجتہدین دے عرس مبارک ہوتے ہیں۔ اس لیے جمعے بھی عرض کی سی کہ سمجھو اے عرساں دا مہینہ ہے۔ لاہور دے شہنشاہ حضور سیدی داد علی حجویری رحمۃ اللہ علیہ تعالیٰ دا عرس مبارک بھی اس مہینے اندر ہے۔ ملتان دے بادشاہ حضور سیدی خواجہ بہاول حق زکریا ملتانی علیہ رحمہ دا عرس مبارک بھی اس مہینے اندر ہے۔ ہندوستان دے بادشاہ حضور مجدد الفسانی رحمت اللہ علیہ تعالیٰ دا عرس مبارک بھی اس مہینے اندر ہے۔ توسا دی دھرتی تے پیر پٹھان دے نام تو غوث زمان آپ ہے نے حضور سیدی خواجہ سلیمان تونسوی علیہ رحمہ آپ دا عرس مبارک اس مہینے اندر ہے۔ اس واسطے اج جمعۃ المبارک اندر جس شخصیت دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کرنا ہے، سلطان الواصلین، سلطان العارفین، محبوب الرحمن، حبیب سبحان، سند الواصلین، حجت القاملین، زبدۃ الاسرار، سرخیل اولیاء، غوث زمان حضور سیدی خواجہ خواجگان خواجہ سلیمان تونسی علیہ رحمہ آپ دی بارگاہ مقدسہ اندر نذرانہ عقیدت پیش کروں گا۔ واہ مولا تعالی جل شانہ حضور پیر پٹھان دی روحانیت دعوت صدقے رب ذوالجلال سب مستفید فرماوے، انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے۔ رب ذوالجلال ذاتاں نہیں ویکھدا کہ اے سید ہے اینو رنگاں، اے فلان ہے اینو رنگ دیواں، نہیں، رب نیتاں ویکھدا ہے تے رب دل ویکھدا ہے۔ درخان دا پتر ہوئے رب انہوں رنگ چھڑدا ہے تے سید نوں انہاں دربار تے جھکا چھڑدا ہے۔ حضور سیدی پیر پٹھان رضی اللہ تعالی عنہ آپ کوئی ذات دے سید نہیں، کوئی شاہ نہیں، ذات دے پٹھان نے، لیکن رب ذوالجلال نے آپ کو علنا ملکہ عطا فرمایا ہے کہ سید بھی آپ دے دربار تے آ کے جھکے دے، کیونکہ خالق کائنات جل وعلا نے اپنے پاک کلام اندر بیان فرمایا کہ فَاذْكُرُونِي اذکرکم واشکرونی ولا تکفرون، تساں میرا ذکر کرو میں تہاڈا چرچا کراں گا،
اور تسا میرا حق منو، یعنی میرا شکریہ ادا کرو، میرا شکرانہ ادا کرو، میری نافرمانی نہ کرو۔ رب نے فرمایا جدو تسا میرا ذکر کرو گے تو میں تہاڈا چرچا کراں گا۔ حضور سیدی خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ نے ساری زندگی دل دندر حب مصطفیٰ اور حب خدا نو بسایا ہے، یاد خدا اور یاد مصطفیٰ کی تے۔ رب نے پھر فرمایا لے سلیمان عاجز ہو کے ساری زندگی تو میرا ذکر کرتا رہا ہے، میں قادر ہو کے کل کائنات کو تیرا ذکر کراواں گا۔ حضور سیدی خواجہ خالیان پیر پٹھان خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ آپ دے حالات شریف تے کثیر تعداد اندر کتب لکھیاں گئی نے، لیکن اس سب کتب دا ماخذ اصل ہے کتب ہے مناقب محبوبین شریف۔ آپ دے خلیفہ ہوئے نے حاجی نجم الدین سلیمان ناگوری رضی اللہ تعالی عنہ، بہت بڑا علم دا ملکہ رکھدے سن۔ اپنی پیر دی شان تے کتاب لکھن دے اندر انج کمال کیتی ہے بے چھڑ گلاں دیو، ان سب سیکھا راوی لیاندے نے، کوئی ضعیف نہیں کوئی غریب نہیں، سب سیکھا راوی پیش کیتے نے، پر اپنے پیر دی شان نو انج بیان کیتا ہے جویں بیان کرن دا حق سی۔ آپ نے امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم تو لے کے سلیمان ناگوری رضی اللہ تعالی عنہ سرکار علیہ الصلوۃ والسلام تو لے کے مولا علی تو حسن بصری تو لے کے جنہ بھی چشتی سلسلہ بزرگاں دے سن سارے دا ذکر خیر پیر پٹھان اور انہاں دی اولاد دا ذکر خیر بھی کیتا ہے جو انہاں دے زمانے دے اندر موجود سی۔ اس واسطے انہاں نوں مناقب محبوبین شریف آکھیا جاندا ہے، یعنی محبوباں دے وچ مناقب بیان کیتے ہیں۔ تو حضور سیدی پیر پٹھان خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ دا مختصر تعارف پھر اگے چل کے آپ دی شان نو بیان کریں گے۔ آپ دا اسم گرامی محمد سلیمان ہے جو آپ دے والدین نے رکھیا۔ والد دا نام زکریا، دادے دا نام عبد الوہاب، پر دادے دا نام عبد الوہاب بن عمر خان بن خان محمد ہے سی۔ قوم افغان یعنی پٹھان، افغانستان میں شروع سی۔ اتھے قبیلہ مشہور سی، قبیلہ جعفر، قوم جعفر رمضانی، جعفر قوم دے قبیلہ رمضانی دی شاخ سی۔ آپ اتھو دے قبیلہ دے رہن والے سن، آپ دے جڑے جد امجد بزرگوار سن۔ آپ توسا شریف دندر 1183 ہجری دندر آپ پیدا ہوئے، جدو مغلیہ دور ختم ہو رہا سی، انگریزاں دا دور آ رہا سی۔ آپ ادو گڑھ گوجی مقام ہے توسا شریف دندر، آپ اتھے پیدا ہوئے 1184 ہجری دندر۔ مہینہ معلوم نہیں ہو سکیا مہینہ کیڑا ہے سی، اللہ رسول بہتر جاندا ہے۔ آپ اتھے پیدا ہوئے، آپ دو بھائی سن۔ آپ دے بڑے بھائی محمد یوسف رحمت اللہ علیہ تعالی سن، جڑے جوانی دے اندر ہی شادی اج نہیں کرائی، شادی تو قبل ہی آپ فوت ہو گئے سن۔ گڑگوجی مقام یعنی آپ دے جڑے شاہ سلیمان توسوی علیہ الرحمہ دی جائے پیدائش ہے، اتھے آپ دا مقامی قبرستان دے اندر آپ دے بھائی دا مزار اتھے ہی ہے، اور شاہ سلیمان توسوی علیہ الرحمہ دے والد ماجد دا مزار بھی اتھے ہی ہے، یعنی اپنے بیٹے تے یوسف دے نال ہی ہے۔ آپ دو بھائی سن، آپ چھوٹے سن۔ آپ دیاں 4 ہمشیرہ سن، 4 بہناں سن۔ آپ مادرزاد ولی سن، مادرزاد جمیں غوث پاک مادرزاد ولی سن، ان آپ بھی مادرزاد ولی سن۔
مناقب محبوبین دے بیان دے مطابق لکھا ہے کہ آپ دی والدہ ماجدہ ایک مرتبہ عورتوں دے نال اپنے علاقے دیاں عورتوں دے نال یعنی پنڈ قصبے دیاں عورتوں دے نال نا پانی دا چشمہ ذرا دور سی لین واسطے جاندیاں سن. دفعہ لین واسطے پانی گئیاں، پانی بھرن واسطے مشکیزہ پانی دا بھر کے واپس آ رہی سن. ایک بزرگ نے، زبان بھی ہندوستانی ہے، لباس بھی ہندوستانی ہے، شکل و شباہت بھی ہندوستانی ہے، چال بھی ہندوستانی ہے. بزرگاں دی نظر جدو حضور سیدی خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ دے اما جان تے بہینا تو آپ نے وہ بزرگ جڑے ہندوستانی بزرگ سن کھڑے ہو گئے، اپنی نظروں جھکا لیا، ہاتھ بن کے تعظیم دے نال کھڑے ہو گئے. جدو کھڑے ہوئے تے کسی نے پوچھا حضور اے بی بی دا حسن و جمال تک کہ تسی کھڑے ہو گئے ہو، کی وجہ ہے؟ تے آپ نے فرمایا میں بی بی واسطے نہیں کھڑا ہویا، بی بی دے پیٹ ایک بچہ ہے جدا نام سلیمان ہوئے گا اور مادر زاد ولی ہوئے گا، وقت دا غوث ہوئے گا، خلق خدا نو آپ آ کے رنگے گا اور ساری کائنات آپ دے دربار تے جھکے گی. پھر وہ وقت آیا آپ نے خالی بلوچستان، سندھ، پنجاب نہیں بلکہ آپ نے مصر، شام، روم، افغانستان، ہندوستان آپ نے آ کے رنگے ہے. آپ دے خلفاء جگہ جگہ تے ہیں. مناقب محبوبین دے مطابق ایک اور جگہ نقل کردے فرماندے نے ایک درویش سی ایک جگہ تے آ کے بہ گیا، انہیں آ کے ڈیرا لایا. بیبیاں پانی بھرن واسطے جاندیاں سن، جتھے بیبیاں گڑگوجی مقام ہے اتھوں نہر تو پانی بھردیاں سن. اس بزرگ نے اتھے آ کے ڈیرا لایا. سائے اللہ والیاں دے مخالف ہوندے نے، وہ دو بھی لگے آندے نے، ہن بھی آئے نے. ناکام وہی ہوندے نے جڑے اولیاء اللہ دے بارے برا گمان رکھدے نے. خیر گل مختصر، وقت تھوڑا ہے. بزرگ نے آ کے اتھے ڈیرا لایا، لا کے تے آپ نے وہ شخص گڑگوجی مقام دا رہن والا سے کہنے لگا بزرگو ایتھے بیبیاں دا گزر ہے، تساں ایتھے ڈیرا کیوں لایا ہے؟ ایتھوں ڈیرا اپنا چک لو. تے آپ نے فرمایا میاں فقیر بندے ہونے ہیں، سامنے ایتھے رہن دے، اساں کدھر جائیے؟ بزرگ اتھے بیٹھے رہے. بیبیاں پانی بھرن واسطے آندیاں سن. ایک دن حضرت شاہ سلیمان توسوی علیہ الرحمہ دی اماں جان بھی اتھے پانی بھرن واسطے آئیاں. وہ بزرگ باقی بیبیاں جدو چلے گئیاں، حضرت خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ دی اماں جان جو تو گزر ہویا نا، وہ بزرگ کھڑے ہو گئے. کھڑے ہو کے تعظیم دے نال انج ہاتھ بن کے کھڑے ہو گئے. آپ دی اماں جان نے پانی بھریا، پانی بھر کے مشکیزہ کندھے تے چکیا، چک کے گھر تکر جان تکر بزرگ کھلوتے رہے نے. وہ جڑا نوجوان سی شخص سی وہ بزرگاں چوری لوگ کے ویکھدا سی کہ آیا بزرگ گندی نگاہ تا نہیں رکھدا. ایک دن ویکھدا رہا کہ باقی والی عورتاں واسطے بزرگ نہیں کھڑے ہوئے. جدو شاہ سلیمان توسوی علیہ الرحمہ دی اماں جان گزریاں نے، وہ کھڑے ہو گئے نے، تعظیم دے نال کھڑے ہو گئے نے. انی دیر تک کھڑے رہنے، سلام بھی پیش کیتا. اور جنی دیر تک خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ دی اماں جان گھر نے گئیاں کھلوتے رہنے. وہ نوجوان آ کے پوچھتا ہے بزرگو خیر ہے؟ باقی علی عورتاں بھی آئیاں سن پانی بھرن واسطے، تساں انہاں دی تعظیم واسطے نہیں کھڑے ہوئے؟ ایک بی بی آئی ہے، وہ حسن و جمال تک کے کھڑو گئے ہو؟ تے وہ بزرگ فرمان لگے کہ میاں میں ہور تا کچھ نہیں جاندا، میں ہور کچھ نہیں جاندا، لیکن اینا جاننا وا میں اس بی بی دی قدر و منزل حقیقت تو واقف نہیں، لیکن میں اینا جاننا وا اس بی بی دے پیٹ ایک غوث زمان ہے، نام دا سلیمان ہے. وقت آئے گا لکھاں لوگاں نو آپ فیض دے گا اور لکھاں لوگ یہ دربار تے آ کے جھکن گے. پھر وہ وقت آیا خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ توسا دی دھرتی تے آپ پیدا ہوئے. آپ پیدا ہوئے، بچپنا اتھے گزاریا.
جدو بچپنا گزاریا آپ چھوٹی جی آپ دی عمر سی تو آپ دے والد ماجد انتقال کر گئے، اما جان نے پرورش کی تھی پالیا۔ آپ جدو 4 سال دے ہوئے آپ دی قوم دے ایک مولانا صاحب سن، مولانا یوسف رحمت اللہ علیہ تعالیٰ، انہاں کولو آپ دی اما جان نے آپ کو پڑھن واسطے پایا۔ وہ زیادہ نہیں پڑھے ہوئے سن، 15 سپارے پڑھے ہوئے سن۔ خواجہ سلیمان توسیع علیہ رحمہ نے 15 سپارے اتھے پڑھے، اس بعد قاعدہ پڑھیا، قاعدہ پڑھن تو بعد 15 سپارے پڑھن تو بعد آپ دی اما جان نے آپ نو مولانا حاجی صاحب، حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ اس وقت دے کامل وری بزرگ سن، وہ بھی آپ دے قوم دے سن۔ حضرت خواجہ سلیمان توسیع علیہ رحمہ دی اما جان نے حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ کو خواجہ سلیمان توسیع نو پڑھن واسطے پایا۔ قربان جاواں پھر وہ وقت آیا اپنی اما جان نے حضرت بابا حاجی رحمت اللہ علیہ تعالیٰ اپنے زمانے دے ولی سن۔ آپ دی اما جان نے حضرت خواجہ سلیمان توسیع علیہ رحمہ نو آپ حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ کو پڑھوا سے پایا۔ حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ آپ کو گاواں بھی سن، بھیڑ تے بکریاں بھی رکھ دے سن۔ حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ دی جڑی گھر والی سی وہ بڑی ذرا سخت مزاج سی، لیکن گل یاد رکھنا اللہ دے ولی دی جڑی گھر والی ہوندی ہے سخت مزاج ضرور ہوندی ہے لیکن کدی بدکار نہیں ہوندی۔ ایک گل مسلمان یاد رکھی، آپ دی والدہ ماجدہ رحمت اللہ علیہ تعالیٰ نے آپ نو حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ کو پایا۔ خواجہ سلیمان توسیع علیہ رحمہ فرمان لگے اپنے استاد حضرت حاجی صاحب نو فرمان لگے، حضور دن نو میں تہاڈی خدمت کرانگا، او پہاڑ دا علاقہ توسا شریف دا علاقہ پہاڑی علاقہ مسلمان فرمان لگے حضرت جی دن نو میں تہاڈیاں گاواں بھی چراواں گا، بکریاں بھی چراواں گا، بھیڑی بھی چراواں گا، سارا کم کراں گا، لیکن حضور رات نو تساں مینوں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شریعت دا علم ضرور پڑھانا وے۔ مسلمانہ قربان جاواں کیسا وقت سی، لوگ استاد شاگرد استاد دی خدمت کر کے استاد کو فیض پاندے سن۔ کل لگے استادا دن نو میں تیری خدمت کرانگا لیکن رات نو تو مینوں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شریعت دا سبق پڑھانا ہے۔ قربان جاواں آپ دن نو اپنے استاد مال چراندے سن پہاڑی علاقے رات نو آ کے اپنے استاد قبلہ حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ کو پیر پٹھان رضی اللہ تعالیٰ پڑھتے سن۔ آپ دی جڑی گھر والی سی بڑی سخت مزاج سی، خواجہ سلیمان توسیع علیہ رحمہ نو ہر وقت ڈانٹدی سی۔ ایک دن بابا حاجی حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ خواجہ سلیمان توسیع علیہ رحمہ دے استاد فرمان لگے، او میرے پتر سلیمان آ میری گل سن، لوگ آخدے نے ولی نو کن دے پیچھے دا علم نہیں، میں کہو تواڈے ولی نے اللہ دی مہربانی نال ساڈے ولی اگے بھی ویکھدے نے پیچھے بھی ویکھدے نے دائیں بھی ویکھدے نے بائیں بھی ویکھدے نے اُتے بھی ویکھدے نے تھلے بھی ویکھدے نے، آن والے وقت نو سامنے رکھ کے بیان کردے نے۔ مناقب محبوبین دے مطابق کردا پیا۔ حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ فرمان لگے، او میرا پترا سلیمان میں تین وجہ دسدا پیا، میرے مرن تو بعد تو کتھے جاویں گا؟ میرے مرن تو بعد تو توسا شریف جائیں گا، اوتھے جا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت دا علم پڑھے گا، اوتھے جا کے پڑھے گا، اس تو بعد کوٹ مٹھن جائیں گا۔ کوٹ مٹھن اندر قاضی احمد رحمت اللہ علیہ تعالیٰ دے والد گرامی قاضی آقل محمد رحمت اللہ علیہ تعالیٰ دا مدرسہ ہے سی، آپ فیض یافتہ سن، خواجہ خانگان چشتیاں دی شہنشاہ خواجہ قبلہ نور محمد مہاروی علیہ رحمت دے آپ فیض یافتہ سن، قاضی آقل محمد رحمت اللہ علیہ تعالیٰ اور آپ دے صاحبزادے قاضی احمد رحمت اللہ علیہ تعالیٰ قبلہ عالم دے فیض یافتہ سن۔ حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ فرمان لگے، او سلیمان
میں جدو مر جاواں گا دنیا تو ٹر جاواں گا تو اتھوں تو سے جائے گا اوتھے جا کے بنے گا اوتھے جا کے بنے گا اس تو بعد تو کوٹ مٹھن جا کے سبق حاصل کرے گا ایک مہار چشتیاں چوں وقت دا غوث آئے گا چشتیاں دا بادشاہ ناؤ دا قبلہ عالم ہوئے گا نور محمد ماروی ہوئے گا تو دے کلو فیض پاوے گا فرمایا حضرت حاجی صاحب نے فرمایا کہ سلمان میرے مرن تو بعد تو توسا جائے گا آج کل دا بھی کوئی دس سکتا ہے کہ ساڑھے مرن تو بعد تو فلانے مدرسے جائے گا اے ولی اللہ ہی بیان کر سکتا ہے اور پیر دا نام ہی دسیا فرمایا جنہیں تینوں فیض لینا ہے چشتیاں دا بادشاہ ہوئے گا علاقہ بھی چشتیاں ہوئے گا لیکن سلسلہ بھی چشتی ہوئے گا ناؤ دا قبلہ عالم ہوئے گا نور محمد ماروی ہوئے گا ذات دا کھڑل ہوئے گا او تینوں آ کے رنگے گا تو او دے کلو فیض پائے گا میرے مرن تو بعد فیض پائیں گا خیر خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ استاد وصیت کر رہے فرمایا سلیمان میرا ایک ہی پتر ہے جنہوں مدر آخ دے نے نا سلودہ محمد ہے میرے مرن تو بعد میری جڑی بیوی ہے اے نمی شادی کر لے گی میرا پتر یتیم ہو جائے گا دے رول جائے گا اے دا سلیمان خیال رکھی خرچے دا بھی خیال رکھی پڑھائی دا بھی خیال رکھی تے جدو وقت وصال قریب آ جاوے او دے بھی میرے پتر دے کول آ کے تے کلمہ یاد کراوی دنیا تو خاتمہ بالخیر جاوی حاجی صاحب یہ بھی دس گئے کہ سلیمان تو دنیا تو بعد جائے گا میرا پتر پہلا جائے گا لوگ آخ دے نے جی ولی نو علم نہیں مگر تیرا خانہ خراب ہے انہوں علم نہیں آخ دے غیب دے اور کینوں آخ دے نے یہ بھی دس گئے کہ میرے مرن تو بعد میری بیوی نمی شادی کر لے گی پتر میرا یتیم ہو جائے گا اور تو ادا خرچے دا خیال رکھی کپڑے تھگڑے دا بھی خیال رکھی کوئی تکلیف نہ آن دے بھی خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ نے فرمایا ٹھیک ہے حاجی صاحب علیہ الرحمہ دا وصال ہویا وہی ہو بہو جو آپ دے استاد رہتے حاجی صاحب رحمت اللہ نقشہ کھینچ کے گئے سن آپ پہنچ گئے تھا تو سے گئے اتھے پڑھتے رہے پھر کوٹ مٹھن قاضی عاقل محمد دے مدرسے جا کے پڑھیا قاضی عاقل محمد رحمت اللہ علیہ تعالیٰ آپ فیض یافتہ سن قبلہ عالم دے پتہ چلیا کہ قبلہ عالم خواجہ نور محمد ماروی آ رہے نے آپ اس سے گئے وہ گل بعد سنانا پہلے آپ دے در حالات دسن لگا حضرت حاجی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ نے صاحب زادے دا آپ نے استاد مطابق خیال رکھیا خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ فرماندے نے میرا حجے بچپنا سی شریعت دے احکام تو میں واقف نہیں سا او مسلمانا پیر ہووے تین دا پیر ہووے آج کل دا بے شرم پیر بے حیا پیر کچھ مرید نو مار کے تے فلمہ میں کھاوے لکھلنا تیسے پیر تیسے ملا تیسے عوام دے جڑا کچھ ملا کے بیوی نو بھی بٹھاوے پتر نو بٹھا کے نمیاں فلمہ میں کھاوے پھر آکے پتر میرا نافرمان ہو گیا ہے میں کہتے چھو نچن ٹپن آنا تا جم سکدا حسین دا غلام نہیں جم سکدا حسین دا غلام ہو جو ہی جمے گا جو در شریعت مصطفیٰ دا سبق پڑھائے گا قربان جاواں خواجہ قبلہ سلیمان توسوی علیہ الرحمہ فرماندے نے بچپنا سی اجے شریعت دے آکام تمہیں جے واقف نہیں سا توسن شریف دے ذمہ سن انہوں نے خسرے بلائے کنجر تے کنجریاں بلائے رقص کرایا ناچ گانے کروایا جے میری عمر تھوڑی سی میں بھی ویکھن واسطے چلا گیا وا جدو گیا وا اجے ویکھیا نہیں اوتھے مینوں نیند آ گئی آپ فرماندے نے مینوں نیند نہیں آئی مینوں سلان والے نے سلایا ہے او سلیمان تینوں اساں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے تو کڑے چکراں پے گیا ہے حضرت خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ فرماندے نے بچپنا سی اوتھے جدو ویکھن واسطے گیا کنجر تے کنجریاں نچ رہے نے خسرے بھی نچ رہے نے میں بھی ویکھن واسطے گیا جدو جے بیٹھا وا ویکھیا نہیں نیند آ گئی سارے
کنجریاں نے ناچ پونا کیتا واپس چلے گئی نے زمیندار اپنے گھر چلے گئے نے مینوں نیند آ گئی نیند اندر کی ویکھنا وا ایک خوبصورت شکل والا نوجوان سفید داڑھی عالی شان قد سفید لباس پایا بڑی نورانی شکل چہرے چ نور دیاں لاٹاں نکل رہی نے او نوجوان نے آ کے مینوں تھپڑ مارے مار کے آخدا سلیمان تیرا اس مرگی کم میں رب نے تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا رب دا قرآن فرماندا وما خلقت الجن والانس الا ليعبدون اور فرمایا سلیمان تیرا ادھر کی کم میں اے کنجر دے کنجریاں دا کم میں تیرا کی کم میں تو دا رب دا نیک بندہ میں وقت دا غوث نے کائنات نے تیرے کلو آ کے فیض لینا آپ نے فرمایا دیکھیا کچھ نہیں نیند آ گئی نورانی شکل والا بزرگ جن میں نو آ کے تھپڑ مارے فرمایا تیرا ایتھے کی کم حضرت خواجہ سلیمان تو سیر راما فرما دے نے میں جدو اٹھیا ماں میرے چہرے تے تھپڑ دے نشان ایسی تھپڑ دے نشان ایسی درد بھی محسوس ہو رہا سی صدیاں باج کی سال گزر گئے میں قبلہ عالم جدو اٹھ شریف حضرت مخدوم جہانیہ جان گست جد امجد سید جلال الدین سرخ پوش اوشوی بخاری رضی اللہ تعالیٰ نے مدار تے جدو ویکھیا وے میں قبلہ عالم جدو ویکھیا میں پہچان گیا وا اے وہی بزرگ جن میں تو صدی دھرتی تے آ کے تھپڑ مار کے برے کم تو بچایا سی او مسلمانہ پیر ہووے ایسا پیر ہووے مرید نو برائیاں تو بچاوے اج دا کنجر پیر تے کنجر مرید پیر دے گھر بھی سی ڈی لگی مرید دے گھر بھی لگی او کادا پیر لکھ لعنت اس پیر تے جڑا مرید نو کچھ مار کے ننگیاں فلماں وکھاوے ننگیاں فلماں وکھاوے او کادا استاد لکھ لعنت استاد تے جڑا شاگرد نو کچھ مار کے ننگیاں فلماں وکھاوے پھر آکھے میرا پتر وقت دا غوث میرا شاگرد وقت دا غوث بنے گا نا وقت دا کنجر تسخور تا بن سکدا وے وقت دا کدے غوث نہیں بن سکدا سجنا پیر ہووے نور محمد مہاروی ورگا ہووے ارے مسلمان مرید نہیں کیتا پہلا بچایا وے جان دے سل کہ ساڈا مرید ہونا وے تا اقبال قلندر لاہوری بولیا فرماندے نے کم بِذْنِ اللہ کہہ سکتے جو رخصت ہوئے مجاور رہ گئے یا گور تم بندہ قبرہ کھٹنا رہ گیا پیسے کٹھے کرنا نہیں آج نہیں پیر صاحب آ جاندے نا جی مریدہ السلام علیکم لیا مجھے شام کا یہ مرید 1000 روپے دے نہیں تھوڑا وہ مجھ لینی ہے بھئی کجرا تو تے محنت کیتی ہے نظرانہ لینا ہے یا زمین دا ٹھیکہ لینا ہے نہیں بھیرا وہ جڑی مجھ نا وہ لینی ہے بھئی تیرے تے پیو محنت کیتی مجھ لینی ہے غریب نے پتہ نہیں کنی مشکل مجھ لئی ہے نہیں میں تے مجھ لینی ہے مجھ لینی پہ تو تے میرے پٹھے باندھا رہے ہیں حاجہ سلیمان تونس علیہ الرحمہ نے ساری زندگی کسی کو نہیں منگیا آپ نے مرشد گرامی قبلہ عالم نور محمد مہاروی علیہ الرحمہ نے ساری زندگی اپنی جیب چو لوگوں کی خدمت کی تھی جدو مرشد قبلہ عالم ہوئے رب ذاتاً نہیں ویکھدا قبلہ عالم ذات دا کھرل سی لیکن صداد جھکے نے انہوں دربار تھے پیر پٹھان ذات دا پٹھان سی سید جھکے نے لیکن قبلہ عالم جان دے سن کہ میرا اے مرید ہونا ہے چھوٹی جی عمر تو بچایا تھپڑ مارے آکے آج دے میں پیر تے مرید تو قربان جاواں پیر صاحب مرید نے پوچھتے ہیں مریدہ گھر چھوٹا جیا ٹی وی رکھے بڑا گورا خلانت پیرا تیرے جمن تے تم یہی سبق پڑھیا شریعت رسول دا چھوٹا رکھے ایک وڈا رکھ او قبلہ عالم تو بچا رہے نے تھپڑ مارے آکے بے کڑے چکنا پہ گئے پھر وہ وقت آیا خواجہ سلیمان توسوی علیہ الرحمہ آپ کوٹ مٹھن پڑھتے رہے پھر قبلہ عالم نے زیارت نصیب ہوئی مخدوم جہانی جہان گشت جد امجد شیخ جلال الدین سرخ اوشوی بخاری رضی اللہ تعالی مزار تھے آپ اوتھے مرید ہوئے قبلہ عالم خواجہ نور محمد مہاروی علیہ الرحمہ دے تاریخ دے اندر آپ چھوٹی عمر اندر آپ نے سارا کچھ اپنے مرشد کو پایا سی قطبیت درجہ بھی غوثیت درجہ بھی محبوبیت درجہ دے 15 سال دی عمر سی
تے جدو 20 سال دے ہوئے نے قبلہ عالم کو ہر شے لے لو کے تے توسا شریف واپس آ پہنچے۔ آپ نے پھر بڑی بڑی خانقاہ بنائی سے تھے، آپ پھر بناندے رہے۔ حضرت خواجہ سلیمان توسی علیہ رحمہ کو نا ایک شخص آئے کہ حضور ساڈی بی بی گم ہو گئی ہے، کوئی لے گئے، دعا کر۔ آپ نے فرمایا میری بلی نو گوشت پاؤ۔ دعا واسطے کیا ہے تے میری بلی نو گوشت پاؤ۔ وہ سوچن لگ پے بھی اساں دعا واسطے کیا ہے، بابا گوشت پاوندا پھردا ہے۔ خیر انہوں نے گوشت جو بلی لیا کے پایا، فرمایا بلی نے گوشت پا کے گھر چلے جاؤ۔ بلی نے گوشت پا کے جدو گھر گئے نے ویکھیا انہوں نے بی بی گھر آئی بیٹھی سی۔ وہ پوچھن لگے کہ کدھر گئی سا؟ انہوں نے کہا مینوں ہندو چک کے لے گئے بڑے دور دراز علاقے چ تے میں سالن پکان لگیاں گوشت دا تے بلی نے گوشت نو منہ ماریا تے میں بلی دے مگر لگیاں تے جدو ویکھیا تے میں تے اپنے گھر آئی بیٹھی سی۔ اے سلیمان توسی علیہ رحمہ رنگے ہوئے سی کہ برائے عالم نور محمد مہاروی علیہ رحمہ دا۔ آپ فیض یافتہ سن خواجہ مولانا شاہ فخر جہان دہلوی رحمۃ اللہ علیہ تعالی۔ آپ اپنے زمانے دے بہت بڑے مسلم عالم سن۔ حضرت خواجہ خواجگان خواجہ قبلہ توسی علیہ رحمہ دے نا حالات شریف تے آپ دے پوترے ہونے حدیقت الاخیار فی گلشن ابرار، آپ دے حالات شریف آپ دے ملفوظات لکھے نے۔ وہ دن ایک گل نقل فرمائیے کہ ایک شخص نا آپ دا غلام ہے سی، حضرت خواجہ سلیمان توسی علیہ رحمہ دا غلام سی، تو ہر سال نا سپ سی تے انہوں آ کے کٹ جاندہ سی، ڈنگ مار جاندہ سی۔ ایک دن خواجہ سلیمان توسی دی خدمت حاضر ہویا کہ حضور میں تواڈا مرید ہاں تے ہر سال مینوں سپ ڈنگ مار جاندا ہے، طبیعت نہیں صحیح ہو رہی، کوئی دعا کر۔ تے آپ نے فرمایا ان کر گوگا چوہان جڑا سپاں دا بادشاہ ہے، سنی ہوئے گا مزار بھی، گوگا چوہان سپاں دا بادشاہ ہے، او دا مزار قصبہ پہاوڑ دے اندر ہے۔ فرمایا جا ان سلیمان دا پیغام دے کہ سلیمان کہہ رہے بعد آ جا اپنے سپاں نو روک لے کہ میرے غلام نو تکلیف دیندے نے، ورنہ جی میں پٹھان دے پترا نے دلی چو چوہانا نو کڈیا سی نا انج اساں تانوں بھی کٹ دینا جی، تے بعد آ جاؤ۔ تانوں پتہ نا پٹھان دا پتر کنا سخت پتر ہے، تے بعد آ جاؤ۔ وہ فرماندے نے اساں جدوں ادھر گئے گوگے چوہان جڑا سپاں دا بادشاہ سی، جدوں انہوں جا کے دسیا کہ سلیمان خواجہ سلیمان توسی علیہ رحمہ دا اے پیغام ہے، تے آج تو بعد فرمایا سپاں نو روک دینا۔ ساری زندگی پھر سپ نے آپ دے غلام نو ڈنگ نہیں ماریا، ساری زندگی ڈنگ نہیں ماریا۔ آپ وقت دے غوث سن اور شریعت مصطفیٰ دے اندر انی غیرت رکھتے سن، اتنا شرم و حیا سی۔ آج دے ولی بھی ویکھو، او ولی بھی ویکھو، آج دے ولی درباراں تے کنجر تے کنجریاں نہ چاہندے نے، خسرے نہ چاہندے نے۔ حضرت شاہ سلیمان توسی علیہ رحمہ 15 سال دی عمر سی، کوٹ مٹھن شریف دے اندر قاضی عاقل محمد رحمت اللہ علیہ تعالی دے مدرسے پڑھتے سن، تے پتہ چلیا کوٹ مٹھن دے بازار دے اندر خسرا آیا ہے تے نچ رہا ہے تے خسرے خسرا نو ویکھدے پے نے۔ جڑے خسرے ہوندے نے ہمیشہ وہی خسرا نو سدے نے، مرد کدے خسرا نہیں سدے، انج ہے کہ نہیں ہے؟ بولو او خسرے خسرا نو سدے نے، مومن کدے خسرا نہیں سدا۔ پتہ چلیا کہ کوٹ مٹھن دے بازار اندر خسرا آیا ہے، ناچبا کردا پیا ہے تے خسرے جا کے ویکھدے پے نے۔ اتنی غیرت رکھتے سن۔ آپ اپنے مدرسے اندر کتاب رکھی، مدرسے اندر کینچی چکی، کینچی چک کے تے خسرے دی گت کٹی، جدو گت کٹ کے جو مدرسے اندر آئے نا تے ویکھیا نال کن بھی کٹ لے آئے سن، اینے غیرت سن۔ تے کن کٹ کے فرمایا مینوں کوئی پریشانی نہیں ہوئی، خسرا غلط کم کر رہا سی، دین مصطفیٰ دے خلاف چل رہا سی، تاں کٹ کے آیا، میں چنگا کم کیتا، رب ذوالجلال صدقے پرشید کرے گا۔ تے اج آپاں نے پتر جمیا ہے، چنگا خسرا لینا ہے جڑا بابا نچے تے تاڑیاں مارے ہیں، تو خسرے جدو پتر نو شروع تو خسرے تے لایا تے پتر نے خسرا ہی بننا ہے، نمازی نہیں بن سکتا۔ تو آکھیں کہ پتر مولانا نوری صاحب جمے یا شیر ربانی جمے، انہوں نے پتر جدو جمیا سی تے مولانا صاحب بلائے سن، خسرے نہیں بلائے سن۔ آج ایسا پتر جمے تے خسرے بلانے خوشی ہوتی پئی ہے۔ میں کہا مسیح تے میلاد نہیں ہو سکتا، خوشی تے میلاد کرا۔
خسرے کرا کے خوشی کرانی سی تو میں کہا پتر پھر خسرا ہی جمنا ہی، تو جو پھر جمے گا جمن تو بعد جو پتر نہ پہل کرے گا پھر آخر دے پتر اپنے نال بھی وہی کرے گا۔ دعا کر وقت تے ہو گیا، مولا تعالیٰ جل شانہ خواجہ سلمان توسوی علیہ رحمہ دے صدقے ساڈی سب دی بخشش فرمائے۔ آپ دے حالات شریف بہت لمبے نے، اگر بیان کراں گھنٹہ دے سامنے وقت چاہیے، یہ مختصر جہا تعارف کرایا۔ دعا ہے مولا تعالیٰ جل شانہ بزرگان دین نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ